وراودته التي هو في بيتها عن نفسه وغلقت الأبواب وقالت هيت لك قال معاذ الله إنه ربي أحسن مثواي إنه لا يفلح الظالمون۔ سامعین محترم، گزشتہ چند خطبات جمعہ تو 7 خوش نصیب لوگاں دا تذکرہ جاری و ساری کہ جنہاں نو اللہ قیامت والے دن اپنی ذات دا سایہ نصیب فرمان گے، جس دن اللہ دی ذات تو علاوہ کوئی سایہ نہیں ہوئے گا۔ 6 دا تذکرہ گزر چکے ہے اور 7ویں دا تذکرہ جو آخری ہے اس حدیث اندر، او دے حوالے دے نال چند گزارشات اج دے اس خطبہ جمعہ دے اندر بیان کیتیاں جان گیاں۔ پہلے 6 افراد کیڑے نے؟ سب تو پہلا بندہ امام عادل، عدل کرن والا امام، گھر دی 4 دیواری تو لے کے عالمی سطح تک اپنے ماتحتاں دے اندر ہر ایک دے حق ادا کرن والا، یہ پہلا خوش نصیب ہے۔ دوسرا بندہ ایسا نوجوان کہ جدی ساری زندگی اور ساری جوانی اللہ دی عبادت اندر گزر جائے۔ تیسرا بندہ جڑا اللہ دے گھر دے نال ایسا تعلق جوڑے کہ اللہ دے گھر دی نیکی او دا تعارف اور او دی پہچان بن جائے۔ چوتھا بندہ جو اللہ واسطے محبت کرے اور اللہ واسطے ناراضگی کرے، یعنی او دی پوری زندگی دا انحصار او دے رب دی ذات۔ پانچواں بندہ کہ جیڑا تنہائی اور خلوت دے اندر اپنے اللہ نو یاد کرے اور اپنے اللہ نو یاد کرن تو نال نال او دے دل اندر اللہ دا ڈر، اللہ دی ہیبت پیدا ہو جائے اور او دیاں اکھاں چوں آنسو جاری ہو جان۔ چھٹا خوش نصیب کون ہے؟ کوئی دس سکتا ہے؟ 6 ماشاءاللہ خطبات جمعہ اندر بترتیب یہ چیزاں بیان ہوئیاں نے۔ نبی علیہ السلام بھی اپنے صحابہ کولوں سوال کریا کر دے۔ انہاں خطبات جمعہ دا یہ ہوئی مقصد ہے کہ سانو یہ باتاں یاد ہو جان، جے اساں سن کے تے مسجد دیاں صفاں اندر ہی سارا کچھ گرا کے واپس چلے جانا ہے، یاد نہیں کرنا، اور ایسی خوبیاں پھر کیویں اپنے اندر پیدا کریں گے؟ جی ماشاءاللہ، بارک اللہ، اللہ تواڈے علم و عمل اندر برکت پیدا فرمائے۔ نبی علیہ السلام نو جدوں کوئی صحابی جواب دیندے تے آپ او دے علم دے برکت دی دعا کر دے، اللہ تانوں تواڈا علم مبارک کرے۔ چھٹا بندہ او ہے کہ جیڑا اپنے سجے ہاتھ دے نال خرچ کرے تے او دے کھبے ہاتھ نوں وی پتہ نہ لگے، اتنا چھپا کے خرچ کرے۔ اور 7واں اور آخری خوش نصیب کیڑا ہے؟ فرمایا وَرَجُلٌ دَعَتْهُ امْرَأَةٌ ذَاتُ مَنْصَبٍ وَجَمَالٍ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهَ، ایسا بندہ کہ جنوں ایک حسب و نسب والی، حسن و جمال والی عورت سارے برائی دے اسباب مہیا کر کے پھر انہوں برائی دی دعوت دے تو او نوجوان، او انسان برائی نہ کرے بلکہ جواب دے میں اپنے رب کولوں ڈرنا، اللہ کولوں ڈر کے زنا تو بدکاری تو باز آ جائے، اپنے دامن نو پاک رکھے، شرم و حیا دا پیکر بن کے زندگی گزارے۔ فرمایا ایسا بندہ بھی کل قیامت والے دن اللہ دی ذات دے سائے تلے ہوئے گا۔ کسی بھی انسان دا، مرد ہوئے یا عورت ہوئے، پاک دامن ہونا، پاک باز ہونا، شرم و حیا والا ہونا، غیرت والا ہونا، اس حوالے نال اسلامی حمیت والا ہونا، یہ بہت بڑے اعزاز دی بات ہے، بہت بڑے کمال دی بات ہے، بہت بڑی خوبی ہے۔ یہ ایسا اعزاز، ایسی خوبی ہے جو اللہ اپنے نیکوکار بندیاں نو عطا فرماندے نے۔ یہ ایسی خوبی ہے
جو اللہ دے انبیاء اندر ہوندی ہے، اولیاء اندر ہوندی ہے، صلحاء اندر ہوندی ہے، اتقیاء اندر ہوندی، یہ بڑی اعلیٰ خوبی ہے۔ بلکہ اسلام دا مطالعہ کیتا جائے تو دین اسلام دے اندر عقیدہ توحید، عقیدہ سنت، نماز روزے تو بعد اگر سب تو زیادہ کسی چیز دی اہمیت ہے تو پاک دامنی دی، غیرت دی، اسلامی شرم و حیا دی ضرورت، او دا تذکرہ موجود ہے۔ صحیح البخاری اٹھاؤ، حضرت ابو سفیان رضی اللہ تعالی عنہ جدو ہرکل دے دربار اندر گئے، ہرکل نے کئی سوال کیتے، انہاں سوالوں چ ایک سوال یہ سی کہ جس نبی نے نبوت دا اعلان کیتا ہے انہاں دی دعوت کی ہے، انہاں دا مشن کی ہے، کی پیغام لے کے آئے نے، کی دین لے کے آئے نے۔ جو چند لفظاں اندر جو تعارف کروایا جناب ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ نے، وہ اسلام دا خلاصہ سمجھ لو، اسلام دا نچوڑ سمجھ لو، اسلام دی پوری عمارت انہاں چیزاں تے کھڑی ہے۔ فرمان لگے وہ سانو دعوت دیندے نے، یأمرنا بالصلاۃ والصدقۃ والعفاف والصلہ، کہ انہاں دے دین دی اور انہاں دے دعوت دا معیار انہاں چار چیزاں تے وے، نماز پڑھیا کرو، صدقہ کریا کرو، دامن دی حفاظت کریا کرو اور رشتہ داریاں نو جوڑیا کرو۔ اسلام دے تعارف اور پہچان اندر اس پاک دامنی دا ذکر کیتا گیا ہے۔ پھر نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا، صحیح البخاری دی روایت، ایک کس قدر خوبی آل ہے، ایک کس قدر ایدی ضرورت ہے کہ انسان اپنے آپ نو پاک دامن رکھے، پاک باز رکھے، شرم و حیا دا پیکر بن کے زندگی گزارے۔ فرمایا من یضمن لی ما بین لحییہ وما بین رجلیہ اضمن لہ الجنہ، جیڑا بندہ مینوں اپنے دو جبڑیاں دے درمیان یعنی زبان اور اپنیاں دو لتاں دے درمیان یعنی شرم گاہ دی حفاظت دی ضمانت دے وے، میں محمد صلی اللہ علیہ وسلم انہوں جنت دی ضمانت دینا۔ ایسی خوبی ہے جدے تے جنت دی بشارت ملی۔ یہ ایسی خوبی ہے کہ اللہ تعالیٰ نے دین اسلام چ جنیاں بھی عبادتاں رکھیاں نے، انہاں دا بڑا مقصد یہ وے انسان اندر غیرت پیدا ہو جائے، انسان اندر شرم پیدا ہو جائے، انسان فحاشی تو عریانی تو بے حیائی تو باز آ جائے، بدکاری تو بدفعلی تو زناکاری تو اپنے آپ نو بچا کے رکھے۔ نماز اسلام دا بنیادی رکن ہے، بنیادی عبادت ہے۔ مقصد کی ہے اقیم الصلاۃ ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر، نماز انسان نو بے حیائی، فحاشی اور عریانی تو روک دی۔ روزہ اسلام دا بنیادی رکن ہے، او دا مقصد کی ہے؟ نبی علیہ السلام نے فرمایا میرے صحابہ جیڑا تواڈے چوں نکاح دی طاقت رکھدا ہے نکاح کرے، نکاح دی وجہ تو او دی نظر دی بھی حفاظت ہوئے گی، او دی شرمگاہ دی بھی حفاظت ہوئے گی۔ اور اگر کوئی نوجوان نکاح دی طاقت نہیں رکھدا، او دے کول مالی استطاعت نہیں، مالی طاقت نہیں، خرچہ اپنے آپ نو افورڈ نہیں کر سکدا، فرمایا پھر روزے رکھے، فَإِنَّهُ لَهُ وِجَاءٌ، روزہ او دے واسطے ٹال بن جائے گی۔ روزے دا مقصد بھی فحاشی اور یعنی بے حیائی تو روکنا ہے۔ زکوٰۃ اسلام دا بنیادی رکن ہے، اے دا سبب اور اے دا مقصد بھی انسان نو ایسے برائی تو روکنا ہے۔ فرمایا خذ من اموالہم صدقۃ تطہرہم وتزکیہم بہا، اے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم انہاں دے مالاں چو زکوٰۃ وصول کرو، صدقات وصول کرو۔ کیوں؟ جدو اے اللہ دی راہ اندر مال خرچ کرن گے تطہرہم، انہاں دا مال بھی پاک ہوئے گا، وَتُزَكِّيهِمْ بِهَا، اور انہاں دے نفس دا تزکیہ بھی ہوئے گا۔ انہاں نو اس بات دی تربیت ملے گی کہ اللہ دا دتا مال فحاشی تے عریانی تے خرچ کرنا نہیں، بلکہ اللہ دی رضا سمجھ کے اللہ دی راہ اندر خرچ کرنا ہے۔ زکوٰۃ دا مقصد بھی فحاشی عریانی بے حیائی تو روکنا ہے۔ حج دا مقصد بھی یہی ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا جیڑا بندہ حج کردا ہے فلم یرفس ولم یفسق، تے نہ او دے اندر بے حیائی کردا ہے، فحاشی کردا ہے، عریانی کردا ہے، نہ کوئی شہوت والی بات کردا ہے، نہ شہوت والی بات سوچدا ہے، اور نہ ہی اللہ دی کوئی نکی نافرمانی کردا ہے۔ جدو حج کر کے واپس آوندا ہے راجا کا یوم ولدتہ امہ،
ਇੰਜ ਵਾਪਸ ਆਉਂਦਾ ਤੇ ਇੰਨਾ ਪਾਕ ਹੋ ਜਾਂਦਾ ਜਿਵੇਂ ਅੱਜ ਹੀ ਉਹਦੀ ਮਾਂ ਨੇ ਜਨਮ ਦਿੱਤਾ ਹੈ। ਇਤਨੀਆਂ ਬੜੀਆਂ ਇਬਾਦਤ ਦਾ ਮਕਸਦ ਇਸ ਬੁਰਾਈ ਨੂੰ ਖਤਮ ਕਰਨਾ ਹੈ। ਤਾਂ ਹੀ ਨਬੀ ਅਲੈहि ਸਲਾਮ ਫਰਮਾ ਰਹੇ ਨੇ ਨਾ, وَرَجُلٌ دَعَتْهُ امْرَأَةٌ ذَاتُ مَنْصَبٍ وَجَمَالٍ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهَ۔ ایسا بندہ جیڑا اپنے آپ نو پاک دامن رکھ دے، جیڑا اپنی عزت دی حفاظت کر دے، اپنے اندر شرم و حیا پیدا کر دے، غیرت پیدا کر دے، ایدیاں نظراں اندر بھی اسلام دی غیرت حمیت ہے، ایدی سماعت اندر بھی اسلام دی غیرت اور حمیت ہے، ایدا پورا وجود جیڑا ہے اسلام دی غیرت اور حمیت دے اندر پل رہے ہے، پروان چڑھ رہے ہے۔ فرمایا جیڑا بندہ اس برائی تو اپنے آپ نو بچا لیندا ہے، اپنا دامن پاک رکھ دے، اللہ ذوالجلال کل قیامت والے دن ایسے انسان نو اپنے سائے تلے جگہ نصیب فرما دیں گے۔ یہ بہت بڑی نیکی ہے، شرم و حیا والا ہونا، غیرت والا ہونا، دامن دی حفاظت کرنا۔ لیکن جس معاشرے دے اندر اسی زندگی گزار رہے ہیں، ساڑھے معاشرے اندر انہوں خوبی نہیں سمجھے جا رہے ہیں، بلکہ یہ خلاف ماحول بنایا جا رہے ہیں۔ گھر دی چار دیواری تو لے کے عالمی سطح تک غیرت دے جنازے کڈے گئے، ایسے ماحول دیتے گئے کہ انسان بے حیا بن جائے، انسان جڑا ہے فحاشی اور عریانی پسند بن جائے۔ فلم، ڈرامے، ناول، افسانے تو لے کے یہ جتنے معاملات نے، یہ سارے انسان چو یہ ہوئی غیرت ختم کرنے واسطے دشمنان اسلام نے پورا پراپے گنڈا کر کے اسلام دے نوجوانوں نو اس فحاشی اور عریانی تے لگان واسطے اے سارا ماحول دیتا ہے۔ اور ساڈے کرام در ماحول اس قدر آگے ہے، غیرت نو اس قدر معمولی سمجھے جا رہے ہیں کہ جیڑا نوجوان غیرت والا ہوئے، شرمیلا ہوئے، عورتاں دے اندر جان تو چکے، گھر دیاں خواتین ہی انہوں ساہ نہیں لین دیں دیاں۔ تینوں بہتی شرم چڑھی ہے تے چڑھی رہن دیو نا، کیوں خود بے غیرت بنانا چاہدیاں ہو، کیوں اپنے ہتھی انہوں بے حیا بنانا چاہدیاں ہو؟ یہ تو اتنا بڑا نور ہے جو اللہ اپنے نبیاں نو عطا کر دینے۔ قادی چار دیواری تو ماحول ہی خراب ہو گیا، پھر تعلیمی ادارے اندر ماحول ہی دیتا جا رہے ہیں۔ آئی کام، بی کام، ایم ایس سی، ایف ایس سی، یہ ساریاں ڈگریاں کرن دا وہ پورا چاہ اور شوق موجود ہے، یہ ساریاں ڈگریاں تے موجود نے، پر حیات غیرت والی ڈگری ختم ہو گئی۔ نوجوانہ دے مخلوط نظام نے نہ تعلیمی اداریاں نو زناکاری اور بدکاری دے اڈے بنا دیتے۔ عشق معشوقی دیاں پوریاں مشکاں انہاں اداریاں اندر خاص کر کے دن رکھے گئے، پروگرام منائے جاندے نے، او دے ذہن اندر زہر پڑھیا جاندہ ہے۔ او شرم و حیا اینی نہیں ہونی چاہیے۔ زندگی انجوائمنٹ دا نام ہے، جویں چاہو زندگی گزارو، انہاں دی غیرت دے نال کھیلیا جا رہے ہے، بے پردہ کیتا جا رہے ہے، فحاشی اور عریانی بچیاں دے اندر پری جا رہی ہے۔ اے تعلیمی ادارے نے اصل تعلیم تے ایسی، اصل ڈگری تے ایسی کہ غیرت و حیا اندر جن نے ایم اے کیتا ہے، جنہیں شرم و حیا اندر پی ایچ ڈی کیتی ہے، اے ڈگریاں حاصل کرو، اے اولاد نو ڈگریاں دلواؤ کہ انہاں دے اندر غیرت ہوئے، اسلامی حمیت ہوئے۔ فقال انی اخاف اللہ، ایدہ پورا پرچار کرے، ایدے مطابق زندگی گزارے۔ اللہ تعالیٰ نے فحاشی اور عریانی نو روکن دے کئی اسباب ذکر فرمائے، اتنیاں پابندیاں لگائیاں۔ قرآن کیا پیارا انداز ہے اس گناہ نو روکن واسطے، کیوں ایدیاں خطرناکیاں بڑیاں۔ معاشرہ برباد ہو جاندہ ہے، دنیا دی زندگی بھی تباہ ہو جاندی ہے، اور اللہ آخرت بھی برباد کر دیندے نے۔ یہ ایسی خطرناک برائی ہے، شیطان دا پہلا ٹارگٹ یہ ہے کہ انسان نو بے حیا بنایا جائے۔ پڑھو جناب آدم علیہ السلام دا واقعہ قرآن مجید چو، جدوں نے وسوسہ ڈالیا تو آدم علیہ السلام نے پھل کھا لیا، فوراً جنت دا لباس اتر گیا۔ شیطان خواہش یہ سی کہ انسان اس طرح بے حیا ہو جائے، وہ دا لباس اتر جائے، اور انہیں محنت کر کے ویکھ لو کتنا کامیاب ہے۔ مسلمانہ دے ہی بچے نے نا، مسلمانہ دی ہی بیٹیاں نے نا، نہ پردہ، نہ حیا، نہ غیرت، نہ شادی دے موقع تے، نہ تعلیمی ادارے اندر، نہ کالجاں یونیورسٹیاں اندر، نہ بازاراں اندر۔ کتنے درس دینا ہے کہ اپنے بیٹی نو، اپنے بیٹے نو، بیٹا اسی مسلمان ہاں، اسلام دی ایک غیرت ہے، اسلام دی ایک حیا ہے۔ الحیاء شعبۃ من الایمان، نبی علیہ السلام نے حیا نو ایمان دا حصہ قرار دیتا ہے۔ جے حیا نہیں تے ایمان ہی نہیں۔
اذا لم تستحی فصنع ما شئت، فرمایا جدو حیا مک جائے پھر جو مرضی کردا، پھر تینوں کوئی روک نہیں سکدا۔ اسلام نے کیسی تربیت کی تھی، کیا اصول ضابطے مقرر کیتے، قرآن مجید دے الفاظ تے غور فرمانا۔ فرمایا وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ سَبِيلًا۔ او لوگو زنا دے قریب نہیں جانا، یہ نہیں فرمایا کہ زنا کرنا نہیں، بلکہ قرآن دی جامعیت زنا دے قریب نہیں جانا، اے بڑی کھلی بے حیائی ہے، وساء سبیلا، اور اے بڑائی برا راست ہے۔ زنا دے قریب جان دا معنی کی ہے، آج ایک قدم چک دے ہو، ایک قدم اٹھان دیاں 100 قدم تے جا کے اگر تواڈے واسطے زنا تے بدکاری دا رستہ آسان ہو جائے، شریعت آندی ہے اے پہلا قدم ہی نہیں چکنا، ہون تو ہی اپنا ٹریک بدل لے، ہن تو ہی لین بدل، اے لین نہیں تیری، او اسلام دے نوجوانوں، اسلام دے اندر زندگی گزارنے والوں، اے لین نہیں ساڑی، اللہ نے سانو پاک دامنی دا درس دیتا ہے۔ وَلَا تَقْرَبُوا الزِّنَا إِنَّهُ كَانَ فَاحِشًا وَسَاءَ سَبِيلًا۔ اے ایسا برا راستہ ہے، اے ایسی بڑی سڑک ہے، جیڑا بندہ اے سڑک بناندا ہے، جیڑا بندہ اے سڑک چلاندا ہے، اس سڑک تے سفر شروع کر دیندا ہے، اے سڑک گھما کے او دے اپنے گھر ہی پہنچ جاندی ہے، اے بڑی بڑی سڑک ہے، وساء سبیلا، او دے گھر خاندان اندر پہنچ دیئے، اے ایسا برا راستہ ہے، خاندان اندر پہنچ کے تے اے سڑک اللہ دی جہنم وال لے جاندی ہے۔ لہذا فرمایا زنا دے قریب نہیں جانا، کوئی سبب اپنیاں اکھاں دی حفاظت کرنی ہے، اپنے کناں دی حفاظت کرنی ہے۔ نبی علیہ السلام فرماندے نے اکھاں دا بھی زنا ہے، کناں دا بھی زنا ہے، ہتھاں دا بھی زنا ہے، قدماں دا بھی زنا ہے، دل تے سوچ تے خیالات دا بھی زنا ہے۔ فرمایا اے سارے زنا جدو انسان شروع کر دیندا ہے، اپنی اکھ دا گندا استعمال کردا ہے، اپنے کناں دا گندا استعمال کردا ہے، اے دے دل و دماغ اندر گندیاں سوچاں تے گندے خیالات ہوندے نے، اے دے ہاتھ جڑے نے پھر اس گندے کام واسطے کرن واسطے تیار ہو جاندے نے، قدم اٹھا کے جاندا ہے، آخر دی شرمگاہ اس بات دی تصدیق کر دیندی ہے۔ لہذا انہاں ساریاں چیزاں نو اپنے آپ تو بچانا ہے، انہاں ساریاں چیزاں نو محفوظ رکھنا ہے، انہاں ساریاں چیزاں تو بچ کے اپنے آپ نو پاک دامن رکھنا ہے۔ اسلام نے کیسے قانون مقرر کر دیتے نے، حلال طریقہ نکاح دا اسلام نے تعارف کروایا ہے، جدو حلال ذریعہ موجود ہے پھر حلال چھوڑ کے حرام وال جانا زیادہ خطرناک ہو جاندہ ہے۔ اللہ نے حلال ذریعہ رکھے ہے، پھر اس نکاح نو اسلام نے آسان رکھے ہے، پھر اس نکاح اندر اللہ نے کی اعلان کیتا ہے، فَانْكِحُوا مَا طَابَ لَكُم مِّنَ النِّسَاءِ مَثْنَىٰ وَثُلَاثَ وَرُبَاعَ، فرمایا دو نکاح کرو، تین نکاح کرو، چار نکاح کرو، اے زیادہ شادیاں زیادہ نکاح کرنا اللہ نے پاک دامنی واسطے قرار دے دیتا ہے۔ ایک نال گزارا نہیں تو نکاح دا رستہ ہی اختیار کرنا ہے، دوسرا تیسرا چوتھا، جدو اسلام نے اجازت دیتی ہے حلال نہیں چھوڑنا۔ پھر اسلام دیاں پابندیاں کی نے، اسلام نے مردانوں پابند کر دیتا ہے کہ عورتاں دی مجلس اندر نہیں جانا۔ جامع ترمذی اندر روایت ہے، فرمایا ایاکم والدخول علی النساء، خبردار عورتاں دیاں مجلساں اندر نہیں جانا تاکہ مرد و زن دا اختلاط ہوئے ہی نہ، اس گناہ دا آغاز ہی نہ ہوئے، پہلا قدم ہی نہ اٹھایا جائے۔ اسلام نے شروع تو اے دے سدے باب دے واسطے ذرائع مقرر کر دیتے، پابندیاں لا دیتیاں کہ دروازہ ہی بند ہو جائے اس برائی دا۔ پھر اسلام نے مقرر کیتا ہے کہ مردانوں پابند کیتا ہے خواتین دی مجلس اندر نہیں جانا۔ ایک انصاری صحابی سوال کردے نے، اللہ دے نبی جی دیور اور جیڑ دے بارے تہاڈا کی خیال ہے؟ آپ فرماندے نے الحمول موت، دیور تے جیڑ جڑا موت دی طرح خطرناک ہے، موت دی طرح، اے نری موت ہے، نہ بندہ
नाराज़गी कर सकता है, ना घरों कढ़ सकता है। ये निरी मौत, लिहाजा पहले ही पूरा तहफ़्फ़ुज़ रखना है, मौका ही नहीं देना कि इस गुनाह का जरिया और दरवाज़ा खुले। इतनी पाबंदी शरीयत ने लगाई। फिर मेरे पैगम्बर अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, ला यख़्लुवन्ना रजुलुम बिमरातिन इल्ला काना सालिसहुम शैतान। जेड़ा बंदा किसी औरत दे नाल तन्हाई इख्तियार करेगा, फरमाया इन्हां दो मर्दो औरत दे दरमियान तीसरा शैतान होएगा, जरूर खराबी करवाएगा। फरमाया कोई मर्द किसी औरत ना तन्हाई इख्तियार ना करे। वेख लो साडियां कॉलेजां दे अंदर, यूनिवर्सिटियां दे अंदर, साडे हस्पतालां दे अंदर ऐसियां फैक्ट्रियां और ऐसे दफ्तर जिथे मखलूत निज़ाम और रात दियां तन्हाइयां वो सारियां जनाकारी ते बदकारी दे अड्डे बन गए। मेरे पैगंबर अलैहिस्सलाम ने 1400 साल पहले साडी ये तरबियत कर दी है कि ऐसा माहौल नहीं बनाना। फिर खवातीन नूं भी मेरे पैगंबर ने पाबंद कीता है, इस्लाम ने पाबंदियां लगाइयां। पहली गल कुरान ने ते आखी है, व करना फी बुयूतिकुन्ना वला तबर्रजना तबर्रुजल जाहिलियतिल ऊला। फरमाया औरतां नूं अपने घरां अंदर ही रहना चाहिए, जरूरत तो बगैर इन्हां नूं अपने घरों बाहर नहीं निकलना चाहिए। ते बड़ी मजबूरी है, फरमाया फिर जाहलीयत दी तरह बनाओ सिंगार करके नहीं जाना, पूरा पर्दे दा इंतजाम करके अपनी जरूरत वास्ते बाहर निकलना है। ते जो जरूरत पूरी हो जाए फौरन अपने घर लौट आना है। मर्दो खवातीन नूं अल्लाह ने पाबंद कीता है कि रस्ते अंदर अपनियां नज़रां झुका के रखनियां ने, अपनियां नज़रां नूं नीवियां रखना है। फिर इतनियां पाबंदियां लगांदियां अल्लाह ने इस गुनाह नूं रोकन वास्ते इहदी हद भी बड़ी खतरनाक बयान कीती है। फरमाया एक गुनाह करना ते बाद दी बात है, जेड़ा बंदा किसे ते इस गुनाह दी तोहमत ला देवे, किसे ते इल्ज़ाम ला देवे, फिर 4 गवाह पेश ना कर सके, फरमाया इल्ज़ाम लाने वाले नूं 80 कोरे मारे जान। किसे दी एडी होर हद सख्त नहीं। फरमाया जेड़ा इल्जाम लांदा है ते 4 गवाह उहदे को नहीं, 80 कोरे उस जालिम नूं मारे जान। इन्हें मुआशरे दे अंदर ऐसी बात करके, ऐसी तोहमत लगा के दा रस्ता बनाने की कोशिश की है, लिहाजा इनू 80 कोरे मारे जान। और 80 कोरे मारन दे नाल नाल फिर एदी पूरी जिंदगी, फरमाया एदी गवाही ते एतबार ना कीता जाए। वो अपना एतमाद खत्म कर बैठा है, अपना एतमाद खो बैठा है, ओदी गल दी फिर कोई हैसियत नहीं। इस कदर पाबंदी, इस कदर इस गुनाह नूं रोकन वास्ते असबाब, फिर अल्लाह ताला ने हद्दां भी जिन्नियां सख्त इस गुनाह दियां सुनाइयां ने, होर किसे गुनाह वास्ते नहीं आईयां। फरमाया जेड़ा बंदा कमवारा है, शादी नहीं हुई, अगर वो एक गुनाह कर लेंदा है 100 कोरे मारे जान ते 1 साल वास्ते जला वतन कर दिता जाए। और अगर शादीशुदा है, फरमाया उन्होंने जमीन अंदर अद्धा दनसा के, पत्थर मार मार के, तड़फा तड़फा के इनू कतल कर दिता जाए, इनू संसार कर दिता जाए, ताकि पूरे मुआशरे नू कन हो जान, इबरत पकड़ जान के गुनाह नहीं करना। अल्लाह ने इतनियां बड़ियां पाबंदियां क्यों लगाइयां कि लोग इस गुनाह तो बच के पाक दामनी दी जिंदगी गुजारन, गैरत वाली जिंदगी गुजारन, हया वाली जिंदगी गुजारन, पाक बाजी वाली जिंदगी गुजारन। ये पाक दामनी वाली जिंदगी गुजार के जाएंगे, अल्लाह अपनी जन्नत दा मेहमान बना देवेगा। और अल्लाह ताला ने कुरान मजीद अंदर पाक बाद हस्तियां दी सीरत नू बयान कीता है, जिन्हां ने अपने दामन नू पाक रखे है, जिन्हां ने शर्मो हया ते गैरत वाली जिंदगी गुजारी है, उन्हां दी गैरत इस कदर ज्यादा है कि एक गुनाह करना ते दरकिनार उन्हां दे ज़हन अंदर कदी इस गुनाह दा तसव्वुर भी नहीं आया। ते जदों कोई उन्हां नू यह ख्याल आ जांदा है ना कि मेरे ते इस गुनाह दा इल्ज़ाम लगेगा, मेरे ते इस गुनाह दा ये जिहड़ा ना तोहमत लगेगी, उन्हां दी तबीयत कंब जांदी है। इन्नी गैरत है कि जदों इस गुनाह दा सोचदे ने उन्हां नू बुखार चढ़ जांदा है, तबीयत खराब हो जाती है, रूह कंब जाती है, जिस्म ते कपकपी तारी हो जाती है। पढ़ो अल्लाह दा कुरान। अल्लाह ने जनाबे मरियम सलामुल्लाहि अलैहा दा वाक़या बयान कीता है, कितनी गैरत इन्हां अंदर, कितनी शर्मो हया इन्हां अंदर। ए रब ने साढ़े वास्ते नमूना बनाया, रब ने साढ़े वास्ते आइडियल बनाया। फरमाया वज़कुर फिल किताबि मरियम इज़िन तबज़त मिन अहलिहा मकानन शर्किया
فاتخذت من دونهم حجابا فارسلنا الیہا روحنا فتمثل لها بشرا سویا قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا قال انما انا رسول ربک لأہب لک غلاما زکیا قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا قال کذالک قال ربک هو علی ہین ولنجعلہ آیۃ للناس ورحمۃ منا وکان امرا مقضیا فحملته فانتبذت به مکانا قصیا فأجاءها المخاض إلى جذع النخلة قالت یا لیتنی مت قبل هذا وكنت نسیا منسیا۔ کیسی غیرت ہوئے، کیسی شرم و حیا ہوئے، کس قدر اسلام دی حمیت ہوئے۔ جناب مریم سلام اللہ علیہا اللہ نے ارادہ فرما لیا ہے کہ انہاں نو بغیر نکاح دے میں بیٹا عطا کرنا ہے، تو جناب جبریل نو انسانی شکل اندر بھیجیا گیا ہے۔ تے جدو جناب مریم نے ایک نوجوان نو اپنی طرف آندیاں ویکھے ہے تے غیرت مند بی بی پاک دامن بی بی او دے جذبات کی نے تڑف گئیاں تے آندیاں نے قالت انی اعوذ بالرحمن منک ان کنت تقیا۔ اور دن رات زناکاری اندر گزارن والے آ، دن رات اللہ دیاں اس نافرمانی اندر گزارن والے آ، کدی تو ہی سوچے ہے کنہ تڑفیاں نے جناب مریم صرف نوجوان نو اپنی طرف آندیاں ویکھے ہے، آندیاں نے میں اللہ دی پناہ طلب کرنی آ تیرے کولوں، اگر تیرے اندر اللہ دا ڈر ہے تے میں ایہو جئی عورت نہیں، میں اپنے دامن نو پاک باز رکھے ہے، میں غلط ارادے دے نال میں تیری بات نہیں سن سکتی۔ تے او نوجوان جناب جبریل نے میں تے رب والوں قاصد بن کے آیا، اللہ نے ارادہ فرما لیا ہے تانوں بغیر نکاح تو بیٹا عطا کرن گے۔ تے جناب مریم آندیاں نے انا یکون لی ولدن، میرے ہاں کیویں بیٹا پیدا ہوئے گا، نہ تے میرا نکاح ہویا ہے، نہ ہی میں کوئی بغاوت کیتی ہے، نہ ہی میں اللہ دی نافرمانی کیتی ہے۔ جناب جبریل آندے نے اے مریم اے تیرے رب دیاں قدرتاں نے، تیرے رب واسطے ہر چیز ہی آسان ہے، جے نکاح دے نال بیٹا دینا تیرے رب دیاں قدرتاں نے، تے نکاح تو بغیر بھی بیٹا عطا کرنا میرے رب دی قدرت اندر ہے۔ اللہ اپنی قدرت کاملہ دے نال تانوں بیٹا عطا کرن گے۔ اے خوشخبری سنائی، آخر اللہ فرماندے نے بیٹے دی ولادت دے آثار انہاں تے ظاہر ہونے شروع ہو گئے۔ تے جناب مریم کتنیاں غیرت والیاں قرآن دے الفاظ پڑھیا جے، جدو جسم تے آثار بننے شروع ہوئے نا بیٹے دی ولادت دے تے اس انہاں معاملات دے، جناب مریم نے بیت المقدس چھوڑے ہے تے دور جنگل اندر چلیاں گئیاں۔ کیوں اپنا علاقہ چھوڑے ہے؟ غیرت مند عورت برداشت ہی نہیں کر دی کہ میرے تے اس گناہ دا الزام لایا جائے، میں اپنی قوم نو کیویں فیس کران گی، کیویں اپنی قوم نو منہ وکھاواں گی، کیویں اپنی قوم نو جواب دیواں گی۔ غیرت اینی ہوئے، حمیت اینی ہوئے، شرم و حیا اینی ہوئے، ایک گناہ کرنا تے درکنار اس معاملے دی سوچ پیدا ہو جائے تے انسان نو تڑپا کے رکھ دے وے، انسان دی روح کمب جائے۔ جناب مریم سلام اللہ علیہا جنگل بیابان اندر چلیاں گئیاں، آخر جدوں بیٹے دی ولادت دا وقت قریب آیا تے پھر تڑفیاں آندیاں نے یا لیتنی مت قبل ہذا، یا لیتنی مت قبل ہذا۔ دن رات کالے کرن والے آ، میں یہ جملہ تیرے متھے تے لکھ دیاں، یا لی تینوں بھی کدی سوچ آئیے یا لیتنی مت قبل ہذا، کاش ایک گل سنن تو پہلا میرا انتقال کیوں نہ ہو گیا، وکنت نسیا منسیا، تے مینوں بھلا نہ دتا گیا ہوندا، میں کیویں اپنے کنا نہ
سنا گی کہ مریم ہے کتوں بیٹا لے آئی ہے، میرے تے الزام لگ جائے، مینوں اے برداشت نہیں۔ اے جے غیرت، اے جے حمیت۔ آخر اللہ نے تسلیاں دیتیاں، مریم پریشان نہ ہو، تساں میری رضا دی خاطر، میری قدرت دی خاطر اور میری فرما برداری کر دیاں کوئی خرابی نہیں کیتی، اے تے میریاں قدرتاں نے، میں آپ ہی تواڈے دامن دی حفاظت کراں گا، میں آپ ہی تواڈی سیرت تے تواڈی غیرت دی حفاظت کراں گا۔ بیٹا پیدا ہویا تے اپنی قوم وال لے کے آئیاں، اللہ نے قوم نو بھی بڑی غیرت عطا کیتی سی۔ دعا کریا کر اللہ ساڈے ہمسائے ساڈے محلے داراں نو بھی یہ غیرت عطا کر دے وے۔ قوم آندی ہے یا اخت ہارون ما کان ابوک امرأ سوء وما کانت امک بغیا، اے مریم نہ تیرا باپ انج دا نہ تیرے بھائی انج دے، دس بیٹا کتھوں لے کے آئیاں ہو؟ فاشارت الی، اشارہ کر دیتا ہے تو جناب عیسیٰ گود اندری بول کے آندے نے میری ماں دے بارے زبانہ نہ کھولیا جے، میری ماں پاک دامن ہے، اینی غیرت والی ہے، اینی حیا والی ہے، میں اللہ دا بندہ تے اللہ دی قدرت کاملہ نال پیدا ہویا۔ اللہ نے پھر سلائے دیتا ہے جناب مریم دا تعارف ہی ایک جگہ تے کروایا، واللتی احسنت فرجہا، او مریم نام نہیں ذکر کیتا، اے خوبی بیان کیتی جنہی اپنے دامن دی حفاظت کرنے والی ہے۔ اے خوبی تارو بن گئی، ایسی غیرت ہوئے، ایسی حمیت ہوئے کہ اس گناہ دا تصور تڑپا کے رکھ دے۔ نہیں سمجھ آئی تو صحیح البخاری دا واقعہ، اماں جی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ غزوہ بنو مستلق تو واپسی ہے، ہار گم ہو جاندہ ہے تو اماں جان پیچھے رہ جاندیاں نے، تو اماں جان جدو پیچھے رہیاں صفوان بن معطل رضی اللہ تعالی عنہ صبح اماں جان نو لے کے اگلے قافلے دے نال ملن واسطے نکلے، تے جدوں دوپہر دے وقت قافلے نہ ملاقات کی تھی تے منافقاں دا سردار عبداللہ بن ابی جیڑا ہے او اکھاں نال اشارے کردا ہے، ویکھو جی حضرت عائشہ جیڑیاں نے او پیچھے رہ گئیاں نے، کیوں پیچھے رہیاں نے؟ انہیں طوفان بدتمیزی بپا کر دیتا ہے، اس منافق نے اماں جان دے خلاف زبان درازیاں شروع کر دیتیاں نے، لوگاں دا ذہن خراب کرنا شروع کر دیتا ہے۔ اماں جان فرماندیاں نے میں گھر آئی تے سفر دی تھکاوٹ دی وجہ تو بخار چڑھ گیا ہے، پورا مہینہ مینوں بخار چڑھیا رہا ہے تے بخار دی کمزوری تے نکاہت دی وجہ تو اللہ دے پاک پیغمبر علیہ السلام تشریف لے آندے تے آپ فرماندے کیف فیکم یا عائشہ، پیاری عائشہ تیرا کی حال ہے؟ اماں جان فرماندیاں نے میں جواب دے دیں دی اللہ دے نبی جی میری طبیعت ٹھیک ہے، پر اماں جان فرماندیاں نے ایک چیز میرے اندر ہی کھائی جاندی، مینوں تے حالاتوں واقعات دا بار پتہ ہی نہیں کہ میرے بارے کی طوفان بدتمیزی بپا ہویا ہے، لیکن ایک چیز میرے اندر کھائی جاندی ہے، جدوں میں پہلا بیمار ہو جاندی میرے پیغمبر علیہ السلام بڑیاں شفقتاں کر دے، بڑا پیار کر دے، ہن نبی علیہ السلام کولوں شفقت نہیں ملدی تے میں اندر پریشان ہو گئی کہ نبی علیہ السلام نو پتہ نہیں کی پریشانی ہے، شاید کوئی کافراں دی طرفوں کوئی پریشانی ہے، تو آپ پریشانی دی وجہ تو اپنے گھر او معاملات نہیں کر رہے۔ تو اماں جان فرماندیاں نے آخر مہینے تو بعد اسی قضائے حاجت واسطے میں تے مستہ جدو باہر نکلیاں، اسی رات نو ہی باہر نکلیا کر دیاں، قضائے حاجت کر کے واپس آن لگیاں تے رستے اندر ٹھڈا لگ دیا مستہ نو، تے مستہ آندیاں نے تائی سا مستہ، او مستہ تو تباہ ہو جائیں، مستہ تیری بربادی۔ اماں جان فرماندیاں نے اے مستہ تیرا بیٹا تے بدری سیابی ہے، کیوں اپنے بیٹے نو بد دعاواں دے رہی ہیں؟ مستہ فرماندیاں نے جان دیو پیاری عائشہ انہیں تواڈے بارے کی بات کہی ہے؟ اماں جان فرماندیاں نے مینوں تے کوئی خبر نہیں۔ مستہ نے سارا واقعہ بیان کیتا کہ غزوہ بنو مستلق تو واپسی تے جدو تسی پیچھے رہ گئیاں منافقاں نے طوفان بدتمیزی بپا کر دیتا ہے۔ اماں جان فرماندیاں نے جدو نے گل سنائی، اے جے غیرت اے جے حمیت، میں بخاری دے لفظ پڑھ کے سنانا، فرماندیاں نے فَزْدَدْتُ مَرَضًا عَلَى مَرَضِي،
میری بیماری ہور ود گئی، میں ہور بیمار ہو گئی، پہلے ہی بخار دی وجہ تو طبیعت کمزور، مزید اس گبات دی وجہ تو غیرت دی وجہ تو میرا تڑفنا ود گیا۔ میں گھر آئی، میرے پیغمبر علیہ السلام آئے، میں پوچھیا اللہ دے نبی جی میں اپنے ماں باپ دے گھر جانا چاہنی ہاں، آپ نے اجازت دے دیتی، ایک غلام دے نال مینوں میرے گھر پہنچا دیتا گیا ہے۔ نبی علیہ السلام نے اجازتاں دے دیتیاں نے۔ اماں جان فرماندیاں نے میں گھر تاں آئی تاکہ اپنی ماں کولو تحقیق کر لواں واقعتاً یہ بات میرے بارے مشہور ہے کہ نہیں۔ میری ماں گھر دے ویڑے اندر ہے تے میرے باپ صدیق گھر دی چھت تے قرآن دیاں تلاوتاں کر رہے نے تے میں اپنی ماں کولوں سوال کرنی ہاں اماں جی جان دیاں ہو میرے بارے کیڑی بات مشہور ہو چکی ہے، غیرت کنی ہے، شرم کنی ہے۔ جدوں دی بات سنی ہے دل بے چین ہے، دل اندر بے قرار ہے، دن رات انہاں گناہاں اندر لت بس کرنے والے آ، کدی تیرا بھی دل بے تو تے آرام دی نہیں سننا تے پرواہ نہیں، غیرت دا ایسا جنازہ نکل گیا۔ اماں جان فرماندیاں نے کتنی غیرت تے کتنی حیا ہے، دل بڑا بے چین ہے۔ میں اپنی ماں کولوں سوال کیتا، ماں دیے ہاں ہاں پیاری عائشہ تیرے بارے خبراں مشہور نے۔ تے دوسرا سوال اماں جان کی کر دیاں نے، اے امی جان اے تے دسو کیا میرے باپ نو بھی پتا ہے کہ نہیں، میرے باپ تک بھی خبراں پہنچیاں نے کہ نہیں۔ غیرت مند بیٹی شرم و حیا دی پیکر بیٹی اپنے باپ دی عزت دا کنا خیال ہے، اے تھوڑا ہی ہے تے باپ نو بھی پرواہ۔ اے کون ہے جی؟ اے میرا بوائے فرینڈ ہے، پرواہ ہی نہیں باپ نو۔ اے کون ہے؟ اے میری گرل فرینڈ ہے، پرواہ ہی نہیں ماں باپ نو۔ کیسی غیرت ہے بیٹی دی کیفیت کی ہے۔ اماں جان فرماندیاں نے کیا میرے باپ دے علم اندر ہے؟ ہاں ہاں تیرے باپ نو اس بات دا پتہ ہے۔ تے اماں جان فرماندیاں نے اے میری ماں ام رومان ورسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی بھی اس بات تو واقف نے۔ تے ماں دیے ہاں پیاری بیٹی اللہ دے نبی نو بھی اس بات دی پوری خبر ہے۔ ہن غیرت دا انداز ویکھیا جے، میں صحیح البخاری اندر پڑھے ہے ماں آندیاں نے جدو اینی گل میری بیٹی نے سنی کہ میرے باپ تک بھی خبراں پہنچ گئیاں، اللہ دے نبی تک بھی خبراں پہنچ گئیاں، چیخاں ماریاں فخرت مغشیاں علیہا تے چیخ مار کے اماں جی رو کے تے بے ہوش ہو کے زمین تے ڈگ پیندیاں نے۔ کدی سانو اس گناہ دے تصور نے زمین تے گرایا ہے، کدی ساڈے تے بھی بے ہوشیاں تاری ہوئیاں، کدی ساڈے بھی جسم کپے کہ کمبے کہ اسی کنا حالات اندر اکھاں دا زنا کر دے ہاں، کدی سانو بھی شرم آئی کناں دا زنا کر دے ہاں، کدی سانو بھی شرم آئی دل دے خیالات، کدی سانو بھی شرم آئی تے بے ہوشیاں تاری ہوئیاں۔ اماں جان دیاں چیخاں سنیاں تے جناب صدیق اتوں قرآن پڑھ دے نیچے آئے، آ کے پوچھ دے نے اے ام رومان میری بیٹی نہ کی بنے ہیں؟ تے ام رومان آندیاں نے اے ابو بکر صدیق تواڈی بیٹی نو اس واقعے دا پتہ چل گیا جو اے دے بارے خبر مشہور ہے۔ صدیق دا کردار کنا اونچا ہے، بیٹی دا معاملہ ہے، پر باپ دی تربیت میرے پیغمبر نے کیتی ہے، میرے پیغمبر دے ایسی تربیت فرمائی۔ صدیق فرماندے نے بیٹی فوراً اپنے گھر واپس چلی جا۔ میں حضرت عائشہ فرماندیاں نے میں واپس آ گئی، 2 راتاں تے 1 دن نہ میں سو کے ویکھیا تے نہ میریاں اکھاں چوں آنسو رکے نے، نینداں جیڑیاں نے اڑ جاندیاں نے جدوں اے دا خیال اے جے غیرت کے نیند اڑ جائے تے رو رو کے میں راتاں گزارنیاں، رو رو کے دن گزارنیاں۔ آخر فرماندیاں نے اخیر تے ادن ہوئی کہ میرے پیغمبر علیہ السلام 2 راتاں تے 1 دن تو بعد آئے، میرے ابا جی تے میری اماں جی بھی میرے گھر آ گئیاں، نبی علیہ السلام بھی آ کے بیٹھ گئے تے آپ فرماندے نے اے پیاری عائشہ ان کنتی علممتی بزنبن ان کنتی علممتی بزنبن فاستغفر اللہ وتوبی الیہ۔ اے پیاری عائشہ جے کوئی کمی کوتاہی ہو گئی اللہ کولوں معافیاں مانگ لے رب تینوں معاف کر دے گا۔ اماں جان فرماندیاں نے اینی غیرت ہوئے اینی شرم ہوئے، اماں جان فرماندیاں نے جڑے آنسو روک دے نہیں سن، اے بات سن کے تے میرے آنسو یک دم رک گئے، میں اینے غم اندر چلی گئی، اینی نڈال ہو
گئی کہ میرے ذہن چوں جناب یوسف علیہ السلام دے باپ جناب یعقوب دا نام ہی نکل جاندا ہے تے میں آنی ہاں اللہ دے نبی جی میرا تے تہاڈا معاملہ یوسف علیہ السلام دے باپ ورگئی ہے انہاں کیا سی فصبر جمیل واللہ المستعان علی ما تصفون میرا صبر ہی ہے تے میں اپنے رب کولوں مدد طلب کرنی ہاں جدو اینی دعا کیتی ہے اللہ نے فوراً وحی نازل فرمائی وحی دی کیفیت ختم ہوئی میرے پیغمبر فرماندے نے اے پیاری عائشہ خوش ہو جا اللہ نے تیری برات دا اعلان کر دیتا ہے تو میں جیڑی بات سمجھانا چاہنا اے غیرت مطلوب اسلام نو اس گناہ دا تصور آئے تے دل کمب جائے اس گناہ دا خیال آئے تے روح کمب جائے اس گناہ دا خیال آئے تے انسان بیمار ہو جائے اس گناہ دا خیال آئے تے آن تو پہلا ہو دے جذبات ہون کاش اس گناہ تو پہلا میں مر کیوں نہیں گیا میں دنیا تو کیوں نہیں چلا گیا میں چٹی چادر اپنے رب کو لے کے کیوں نہیں گیا اے طرف اس میدان اندر پڑھو صحیح البخاری جو نبی علیہ السلام فرماندے نے بنی اسرائیل دے 3 بندے غار اندر پھس گئے تے انہاں چوں ایک بندے نے اپنے رب کولوں دعا کی تھی عرشاں والیا 100 دینار دیتے اس گناہ واسطے عورت گناہ تے آمادہ نہیں سی ہو رہی میں بڑی کوشش کی تھی پر وہ عورت غیرت والی شرم والی انکار کر دی رہی آخر انکار دا عرصہ بڑا گزر گیا تے میری کوشش جاری رہی پھر حالات ایسے بنے قید سالی دا دور آیا قید نے مجبور کر دیتا حالات تو مجبور ہو کے عورت گناہ کرنے واسطے آمادہ ہو گئی آندھی ہے میں 100 دینار یا 120 دینار لواں گی تے پھر میں تیری خواہش نو پورا کر دینی ہاں حالات بڑے پریشان کن بن گئے نے آندھا میں بڑی محنت دے نال او دی مطلوبہ رقم اکٹھی کی تھی آخر جدو برائی دا پورا موقع مل گیا رقم او دے ہاتھ پھڑا دیتی ہے تے عورت آندھی ہے اتق اللہ او اللہ دیا بندیا اللہ کولوں ڈر جا ولا تفتح الخاتم نہ حق مہر نہ توڑ اے بڑا گہرا اشارہ سی اس عورت نے اللہ دے ڈر دی دعوت دیتی عرشاں والیا میں تیرے ڈر دی وجہ تو برائی نہیں کی تھی میں برائی تو بعد آ گیا آج مینوں اس مصیبت چوں نجات دے دے جگاں دے پیر فرماندے نے جیڑا 30 بندے یا کئی بندے لگ کے پتھر نہیں سی ہٹ سکدا اے دی دعا دی وجہ تو پتھر نے راستہ دے دیتا ہے اے او عورت تے اے او مرد نے کہ جڑے برائی دا موقع ملیا تے گناہ نہیں کیتا انی غیرت انی حمیت ہے اللہ نے قرآن اندر جناب یوسف علیہ السلام دا واقعہ ذکر کیتا ہے 13 اسباب نے جناب یوسف علیہ السلام کو گناہ دے برائی دے لیکن انہاں 13 اسباب نو ٹھکرا کے جناب یوسف کی آندے نے قال معاذ اللہ انہو ربی احسن مثوایا انہو لا یفلح الظالمون گناہ دی دعوت دا انکار کر کے جناب یوسف نے پیغام کی دیتا ہے چٹی چادر تے پھلاں والی اینو داغ نہ لاویں جنیا روز قیامت پھر نہ آکھی ہائے ربا کی بنیا اے غیرت حمیت ہوئے تو قرآن نے بھی بشارتاں سنائیاں میرے پیغمبر نے بھی بشارت سنائی وَرَجُلٌ دَاتُهُ امْرَأَةٌ ذَاتُ مَنْصَبٍ وَجَمَالٍ فَقَالَ إِنِّي أَخَافُ اللَّهِ ایسا بندہ جنہوں پورا موقع اس گناہ دا ملے ہے لیکن وہ مردے یا عورت اللہ دے ڈر دی وجہ تو انہیں گناہ نہیں کیتا اللہ کو لو ڈر گئے ہے تو ایسا انسان پاک دامن پاک باز شرم و حیات غیرت والا اللہ قیامت والے دن انہوں اپنی ذات دا سایہ نصیب فرمان گے اللہ صحیح معنی اندر جو سنیا سنایا عمل دی توفیق عطا فرمان آخر دعوانا ان الحمدللہ رب العالمین